الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار، إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله. حاضرین محترم، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایام مبارک چل رہے نیں اور آپ دے عرس پاک دا ماحول ہے، تو اس اعتبار نال ہی آپ دی شخصیت دے مختلف پہلو زیر گفتگو ہوندے نیں اور موضوع سخن ہوندے نیں۔ اج وی موضوع سخن ذکر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہی ہے۔ محترم حاضرین، دنیا اتے خطیب بڑے بڑے نیں، بڑے بڑے خطیب پیدا ہوئے نیں، اور خطابت اللہ تعالیٰ دی عطا کردہ اک صفت ہے۔ حضور فرماندے نیں، جدوں قیامت دا دن ہووے گا تو میں انبیاء دا خطیب ہوواں گا۔ یعنی حضور خطیب الانبیاء یوم حشر ہون گے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے سب توں وڈے خطیب نیں، کیونکہ آپ خطیب الانبیاء نیں۔ وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرٌ، خطابت ذہن نوں بدل دیندی ہے۔ اور انسان نوں اللہ نے خود ارشاد فرمایا، الرحمن علم القرآن خلق الانسان وعلمہ البیان۔ انسان کو اللہ نے بیان سکھایا ہے، بولنا سکھایا ہے۔ اوہ اللہ دی جیہڑی ایہہ عطا ہے نا، علمہ البیان، ایہہ ساریاں بندیاں کول اکو جنی نہیں ہوندی، الگ الگ ہوندی۔ اسلام دی اگر ہسٹری دا جائزہ لویے تو عالم اسلام دے پہلے خطیب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اج خطابت وکدی وی ہے، اج دے دور وچ خطابت دی قیمت وی لگدی ہے۔ خطابت مالدار وی کردی ہے، خطابت عروج وی دیندی ہے، شہرت وی دیندی ہے۔ لوگ پیسے سٹدے نیں خطباء تے، لوگ انہاں دے ہتھ چمدے نیں، لوگ انہاں نوں پھلاں دے ہار پاندے نیں، پھلاں نال انہاں دا استقبال کردے نیں، یہ وہ سارا پروٹوکول کردے نیں۔ جس وقت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے رسول اللہ دی حمایت وچ پہلا خطبہ دتا سی حرم مکی دے اندر، تو اس وقت کفار نے دیکھیا کہ ساڈے ہوندیاں کوئی حضور دی حمایت وچ خطابت کرے اور دلائل دیوے۔ انہاں نے ابوبکر صدیق نوں مارنا شروع کر دتا۔ جدوں انہاں نے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوں ماریا تے اتنا ماریا کہ انہاں نوں یقین ہو گیا کہ انہاں دی روح جسم وچوں پرواز کر گئی ہے۔ تے او ابوبکر صدیق نوں چھوڑ گئے اور قبیلے والے اٹھا کے لے گئے۔ جس وقت قبیلے والیاں نے حضرت ابوبکر صدیق نوں اٹھا لیا تو کچھ ساہواں باقی سن۔ اللہ نے صدیق اکبر کولوں دین دا کم لینا سی۔ آپ نوں اللہ نے دوبارہ زندگی عطا فرمائی۔ اور جس وقت ابوبکر صدیق ہوش وچ آئے تو سب توں پہلا سوال ایہہ کیتا، اماں جی، حضور دا کی حال ہے؟ تو اج خطابت آسان ہے، او خطابت اوکھی سی۔ بھائی صاحب، ماشاءاللہ، آپ صاحب شعور ہو، ذرا رمز نوں تے سمجھو کہ کافر ابوبکر نوں ماردے کیوں سن؟ اس واسطے کہ ایہہ حضور دے نال ہے۔ ایہہ وجہ مارنے دی ایہی بندی نا کہ ایہہ ابوبکر حضور دے، تھوڑا ہور آسان کرن واسطے، سمجھان واسطے نا کہ ابو جہل ایہہ سمجھدا سی کہ ابوبکر محمد دے نال نیں صلی اللہ علیہ وسلم۔ انج سمجھدا سی نا کہ انہاں دی پارٹی نیں، انہاں دے نال نیں۔ مینوں سمجھ نہیں آندی، جیہڑے کلمہ نہیں سن پڑھدے، او ابوبکر نوں حضور دے نال مندے سن۔ جیہڑے کلمہ نہیں سن پڑھدے، او ابوبکر نوں محمد کریم دے نال مندے ہائے۔ ایہہ کلمہ پڑھ کے نال کیوں نہیں مندے؟ توجہ ہوئی آپ دی؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ گل تے سمجھ ہی نہیں ہوندی ہے، رمز ہی ہوندی ہے بھئی گل دی سمجھ آ جائے۔ گلی گلی، نگر نگر، گلی گلی، نگر نگر۔ اللہ آپ نوں جزائے خیر عطا فرمائے۔ فقیرو درویشو، حضرت گل سمجھو اور یاد فرماؤ کہ او کلمہ نہ پڑھ کے، حاجی ظفر، ہن ساریاں وچوں جو لنگھ کے اگاں آیا ہے تے فیر توں سونا ہی ہے، تے توں کسے سائیڈ تے بہہ کے سوں لویں ہا۔ ہن جے میرے سامنے بہنا ای تے سویں نہ بھائی، تیری مہربانی۔ توجہ ہے جی؟ اچھا جی، دوبارہ تقریر شروع کریے کہ کہ اوہ کلمہ نہ پڑھ کے سمجھدے آہے کہ ابوبکر محمد دے، تاں ہی ماردے آہے۔ یار، تھوڑی جیہی گل ہور آسان کرو۔ گورنمنٹ اوہناں نوں ہی پھڑدی اے نا جیہڑی عمران دے نال نیں۔ سانوں کدی پھڑیا نہیں؟ کیونکہ اوہناں نوں پتہ اے کون عمران دے نال اے۔ تے اسی تے بھائی نال ہے آں کوئی نہ، تے سانوں اس توں پھڑدے وی کوئی نہیں۔ سیان ہے نا، اوہ سمجھدے نیں بھائی ایہہ اوہناں دے نال نہیں۔ تے ایہہ مثال اے، بئی مخالف اوہدے تے ہی ہٹ کردا اے جیہڑا پارٹی دے نال ہووے۔ اوہ ابو جہل ایہہ سمجھدا سی کہ ابوبکر دے نال اے، ابو جہل ہو کے ابوبکر صدیق نوں محمد دے نال سمجھدا سی۔ اوہ کڈے جاہل نیں جیہڑے ابوبکر صدیق نوں حضور دے نال نہیں سمجھدے۔ دوسری چیز، ایہہ جیہڑا ٹارچر دا عرصہ اے نا، صحابہ پاک نوں مارن دا، ایہہ 7 سال دا اے۔ 7 سال مشرکین نے حضور دے صحابہ نوں مسلسل ماریا اے۔ اور سواد ایہہ کہ رسول اللہ نے نہیں حکم دتا بئی تساں ہتھ چانا اے۔ فرمایا صرف مار کھانی اے۔ ایہہ کدی کدی مار کھا کے وی پکیاں ویہندا اے۔ سائیں، پکے نیں کہ کچے نیں؟ پریشان نہیں ہوویدا۔ 7 سال مسلسل مار کھادی اور ہتھ نہیں چایا۔ 7 سالاں توں بعد جدوں کافر تھکے نا مار مار کے، اور اوہناں ایہہ سمجھیا، اوہ مار وچ صرف صحابہ نہیں، رسول اللہ نوں وی ٹارچر کردے سن جی۔ اوہناں جدوں سمجھیا نا کہ ایہہ مار نال تے گل نہیں بندی، اوہناں نے سوچیا، کافر اکٹھے ہوئے، اکٹھے ہو کے تے اوہناں آکھیا کہ ایہناں دا سوشل بائیکاٹ، لین دین بند کر دیو۔ کوئی ایہناں نال تجارت نہ کرے، نہ ایہناں نوں شادیاں تے سدنا اے، تے نہ ایہناں دیاں شادیاں تے جانا اے، تے نہ ایہناں نوں بلانا اے، تے نہ فوتگیاں، تے کسے گل تے اساں ایہناں نال رہنا ہی۔ مکمل بائیکاٹ کر کے، دو روایات میں پڑھیاں نیں۔ اک ایہہ سی کہ اوہناں لکھ کے کعبے وچ لٹکا دتا، بئی کعبے وچ لٹکیا پیا اے، تے ایہدی پابندی کرو سارے، پورے عرب۔ اور دوسرا روایت اے کہ ابو جہل دے گھر کر دتا کہ چودھری بندہ اے، اوہدے گھر لٹکا چھڈو۔ ابو جہل نے اپنی والدہ نوں دے دتا کہ توں رکھ۔ سر، ایہہ معاہدہ اینا سخت سی کہ تمام سیر دی کتب دے اندر تقریباً اتفاق اے کہ صحابہ پاک نے درختاں دے پتے کھادے نیں، چمڑے بوائل کر کے تے اوہ چمڑا کھایا اے، جانوراں دا چمڑا مل جانا تے اوہنوں بوائل کرنا اور فیر اوہ کھانا۔ انج 3 سال دا روزہ رکھیا صحابہ۔ گلاں وچوں ہی گلاں ہوندیاں نیں۔ کوئی اج تک مائی دا لال دسے بھئی 3 سال دی ایڈی شدت وچ کوئی نبی دا غلام وچوں نسیا ہووے، بئی سوہنیا ساڈے توں اینی بھکھ برداشت نہیں ہوندی۔ توجہ ہے کہ نہ؟ ایہہ اوہناں بندیاں نوں جواب اے جیہڑے آہندے نیں صحابہ حضور کول روٹیاں کھان واسطے آئے سن۔ اوہ جیہڑے روٹیاں کھان آؤن، اوہ اینا چر بھکھ نہیں برداشت کردے۔ 10 منٹ لیٹ ہو جائے نا شادی ہال وچ، تے بندے لاڑا چھڈ کے نس جاندے نیں۔ اوہ آہندے نیں، ہن ساڈے کولوں اینا چر نہیں بہیندا، تہاڈا پتہ نہیں سوتے پکنا ہوسی۔ لیکن صدقے جاواں مدینے مکے شریف والیاں غلاماں توں، اوہناں آکھیا، سوہنیا، 3 سال نیں، 30 وی لنگھ جان تے رہنا یار دے نال ہی اے۔ توجہ ہے جناب جی؟ اللہ اکبر۔ حضرت صاحب، اوہ جی بائیکاٹ ہو گیا تے بائیکاٹ دی شدت دا اندازہ اک روایت توں کرو کہ ابو لہب حضور دا چاچا سی۔ امیر بندہ سی۔ اوہنے آکھیا بھئی جیہڑا بندہ ایہناں نوں سودا دیوے، اوہ میرے کولوں ڈبل قیمت لے لوے تے ایہناں نہ دیوے۔ کوئی گندم، چاول، جو، کوئی چیز اہل شعب ابی طالب نوں فروخت نہ کرو، جیہڑا فروخت کرن لگے ڈبل قیمت دے کے میرے نام تے خرید لیا کرو، میں پیمنٹ کراں گا۔ اچھا، ہے جے وی چاچا ای۔ ابو طالب نوں کسے دسیا کہ یہود محمد کریم دے دشمن نیں، تے سردار آیا، انہاں کول مڑ بندے آ کے باہندے آئے۔ بندیاں دے سامنے جدوں ایس بستر تے علی پاک، ایس بستر تے حضرت جعفر، ایس تے طالب، ایس تے اگے عقیل، تے ایس تے محمد کریم سرکار سوں جانا، تے بندیاں ویکھنا تے ویکھ کے تے انہاں ٹر جانا، تے ابو طالب نے بندیاں توں پچھے اٹھنا تے جتھے ہونے نا محمد صلی اللہ علیہ وسلم، اوتھے پانا پتر عقیل نوں یا جعفر نوں یا علی نوں، تے حضرت پاک محمد سرکار مصطفیٰ جان رحمت نوں دوجی جگہ تے پا دینا کہ اگر کوئی دشمن حملہ کرے، بھئی فلانی جگہ تے ستیا اے تے میرا پتر قربان ہووے۔ بھائیاں، چاچے وی سارے اکو جیہے نہیں نا ہوندے، چاچیاں چ وی بڑا فرق ہوندا جے۔ کجھ چاچے ابو لہب ورگے ہوندے نیں تے کجھ ابو طالب ورگے ہوندے نیں۔ آپ نوں سر سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ تو جیہڑے چاچے ابو لہب ورگے ہوئے، انہاں توں وڑا گیا۔ لڑائی دی تے لوڑ کوئی نہیں بھا جی۔ توجہ ہے جی؟ حضرت صاحب، جیہڑا 3 سال دا عرصہ گزریا، بعثت دا 10واں سال آ گیا۔ 7 سال پہلے ٹارچر کیتا تے فیر 3 سال شعب ابی طالب وچ بائیکاٹ رکھیا، 10 سال ہو گئے۔ 10ویں سال حضور نے فرمایا، چاچا ابو طالب، کافراں نوں آکھو بھئی اوہ معاہدہ جیہڑا لکھ کے لٹکایا نیں، اوہ تے ویکھ لین، جے اوہی صحیح نہ رہیا ہووے۔ انہاں پچھیا بھئی تہانوں ایتھے بیٹھیاں کیویں پتہ اے بھئی اوہ صحیح نہیں؟ تو رسول اللہ نے فرمایا کہ میرے اللہ نے مینوں خبر دتی اے کہ اللہ دے نام توں علاوہ باقی سارا معاہدہ دیمک کھا گئی۔ ابو طالب نے جا کے گل دسی۔ انہاں آکھیا، لے بھئی، جے میرے بھتیجے دی ایہہ گل صحیح نہ نکلے تے مکے آلیو، میں تہاڈے نال ہاں۔ تے جے گل صحیح نکلے تے فیر ایہہ جیہڑا تسی ظالمانہ بائیکاٹ کیتا اے، ایہنوں ختم کر دیو۔ انہاں آکھیا، لیاؤ، ایہہ تے بڑی گل اے۔ انہاں نے ساڈے جو گھر پیا اے۔ ابو جہل آکھیا بھئی میری اماں کول پیا اے، انہاں نوں کیویں پتہ اے؟ توجہ ہے جی؟ اس جا کے جدوں انہاں لیا کے کعبے دے وچ اوہنوں کھولیا، اوہ جیہڑا معاہدہ لکھیا سی بائیکاٹ آلا، اس معاہدے دے اندر جدوں انہاں کھول کے ویکھیا تے جیہڑا صرف اللہ دا نام سی اوہ باقی سی، باقی سارا دیمک کھا چکی سی اور رسول اللہ سرکار دا فرمان سچ ہویا۔ معاہدہ ختم ہو گیا، لیکن اس معاہدے نے اک لکیر کھچی اے۔ پلیز یار، سوچو گل تے میں کی کہہ رہیا۔ اس معاہدے نے اک لکیر کھچی۔ پہلی باؤنڈری سی مارن آلیاں دی تے مرین آلیاں دی۔ مارن آلے اوہ سن جیہڑے کافر سن، تے مرین آلے اوہ سن جیہڑے رسول اللہ پاک سرکار دے نال سن۔ تو اوتھوں اندازہ ہویا بھئی آہ نال آلے نیں تے آہ مخالف نیں۔ دوسرا بائیکاٹ دا سی۔ ہن جدوں بائیکاٹ کافراں کیتا اے محمد سوہنے دے نال آلیاں دا، تے کافراں ایہہ سمجھ کے ای کیتا اے نا بھئی انہاں دے نال نیں۔ تھوڑا جیہا جاگو، میں کی آکھیا؟ کافراں بائیکاٹ ایہہ سمجھ کے کیتا اے نا بھئی آہ محمد سوہنے دے نال نیں۔ تے بھائیا جا تاریخ پڑھ لا، جے ابو جہل نال ابو بکر آہے تے فیر تسی سچے ہو، تے جے رسول اللہ دے نال آہے تے فیر اسی سچے ہاں۔ ایہہ تے کافر وی مندے آ کہ ابو بکر رسول اللہ دے نال۔ آپ نوں مسئلے دی سمجھ آ گئی نا؟ اک ہور بارڈر لائن اے، اس نوں وی چیک کر لینے۔ اللہ فرمایا، سوہنیا، پہلاں انہاں کیتا سی ٹارچر، مڑ بائیکاٹ، تے تریجا ایہہ سی کہ انہاں نوں شہید کر دیو۔ رسول اللہ۔ انہاں آکھیا بھئی ایہہ ہن ایتھے اپڑ گئے، تے یا مکے والے کافر آہندے سن بھئی ایہہ ساڈا شہر چھڈ جان۔ اللہ اس دی تائید فرمائی کہ سوہنیا، تسی ایہہ شہر ہن چھڈ دیو، مکہ چھوڑ دیو۔ عزیزانِ من، میرا اللہ قرآن وچ فرماندا اے، إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه، إذ يقول لصاحبه، إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا۔ اللہ اکبر کبیرا۔ اللہ فرمایا، سوہنیا محبوبا، وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق۔ سوہنیا، اپنے سارے پیارے نال لے لو تے مکہ چھڈ دیو۔ حضرات، جیہڑے نبی سوہنے دے نال آئے، او نال چلے گئے۔ جیہڑے کافراں دے نال آئے، او مکے رہ گئے۔ حضرات، ہولی جیہی گل پیا کرنا، توجہ فرماؤ۔ جدوں ماریا گیا تے ایہہ سمجھ کے ماریا گیا کہ مارنا انہاں نوں اے جیہڑے رسول اللہ دے نال نیں۔ جدوں بائیکاٹ کیتا گیا تے انہاں دا کیتا گیا جیہڑے رسول اللہ دے نال نیں۔ جدوں کڈھیا گیا تے انہاں نوں کڈھیا گیا جیہڑے رسول اللہ دے نال نیں۔ ایہہ کافر تے ہر گھڑی ایہہ جاندے آئے، ایہہ نبی دے یار نیں، نبی دے نال نیں۔ پتہ نہیں کلمہ پڑھن والیاں نوں پہچان کیوں نہیں پئی ہوندی، ایہہ نبی دے نال نیں۔ توجہ ہے کہ نا؟ یہ کلمہ پڑھنے والوں کو پتہ نہیں کب پہچان ہوگی کہ یہ حضور کے ساتھ ہیں۔ توجہ ہے؟ اج ایہہ گل تھوڑی جیہی اگاں کر لئیے تے ہور سواد بدھ جائے۔ ایہہ گل تھوڑی جیہی ہور اگاں کریے، مزہ زیادہ ہو جائے گا۔ آہندے نہیں بس دودھ وچ کھنڈ رلائیے تے سواد ودھ جاندا۔ ہوندا اگے ہی مٹھا اے، پر تھوڑی جیہی وچ کھنڈ پا لئیے تے سواد ہور ہو جائے۔ تے اگر آپ دی توجہ ہووے تے کر لاں گل میں۔ حضور سرکار تقریر پئے کردے نیں۔ ہن تقریر حضور دی ہووے تے اوہدے ورگی تقریر کائنات وچ کون کرے؟ حضور تقریر پئے فرماندے نیں تے او کتے پچھاں بندے دو بیٹھے سن۔ او اوتھے بہہ کے، حضور دی تقریر دا موضوع ایہہ وے کہ قیامت کدوں آنی اے تے کیویں آنی اے تے قرب قیامت دیاں نشانیاں کی نیں، حضور ساریاں گلاں بیان پئے کردے آ۔ علم مصطفیٰ کریم دے دریا بہہ رہے سن اور لوگ استفادہ فرما رہے سن۔ تو حضور دے علم دے موتی اور صبح قیامت تک دیاں نشانیاں حضور بیان پئے کردے نیں۔ تے آکھو تے اک وچوں نشانی بیان کراں۔ ویسے اوہ سارا تاں پھر بہت لمبا ہے نا، اگر آپ دی طبیعت مناسب ہووے تے اک جملہ بول دینا۔ حضور فرماندے نیں، جدوں میرے پتر امام مہدی نے قرب قیامت نوں باہر نکلنا ہے نا، دجال دے خلاف خروج کرنا ہے، جنگ کرنی ہے، تے جیہڑے انہاں دے نال ہونے نا، میں انہاں نوں جاننا۔ میرے حضور فرماندے نیں، إني لأعرف أسماءهم وأسماء آبائهم وألوان خيولهم حضور فرماندن، جیہڑے امام مہدی دے نال ہونن، میں انہاں دے ناں جاننا۔ میں انہاں دے ناں، وأسماء آبائهم، میں انہاں دے آبیاں نوں وی جاننا۔ ایہہ کسے تفسیر وچ نہیں لکھیا، نہ کسے حدیث دی شرح وچ لکھیا ہے، ایہہ شرح میری اپنی ہے۔ ایہہ اس توں دسیا ہے بھئی جے کسے نوں پسند آ جائے تے اوہ لے لے، میں نے ایہہ گناہ کہ کتھے لکھیا جے۔ لکھیا ہے ایہہ، حضور فرمایا، جنہاں امام مہدی دے نال ہونا ہے، میں انہاں نوں وی جاننا تے انہاں دے ابے نوں وی جاننا۔ مینوں سمجھ ایہہ آئی ہے کہ امام مہدی ہونا ہے امام حسن دی اولاد، تے فیر سید ہوئے نا۔ مینوں انج سمجھ آئی ہے کہ حضور ایہہ دسنا چاہ رہے نیں، وأسماء آبائهم، کہ میں انہاں دے آبیاں نوں وی جاننا کہ میری اولاد نال ٹردے ہی اوہ نیں جیہڑے ابے آلے ہون۔ نہیں سمجھ آئی گل؟ آپ نوں سمجھ آئی نہیں آئی؟ جیہڑا اپنے ابے دا ہووے دا، اوہی سیداں نال کھلووے دا۔ حرامزادے کدے سادات نال کھڑے ہو سکدے؟ گل دی سمجھ نہیں آئی؟ ایہہ گل ہے جیہدی میں پیا آہنا بھئی ایہہ شرح میری ہے۔ ایہہ اجے کسے مفسر نے، شرح کرن والے نے شرح نہیں لکھی، بعد وچ کسے لکھی تے شاید وچ ایہہ جملہ پا دے۔ نہ ہویا تے حشر والے دیہاڑے اس جملے دا میں آپ ذمہ دار ہاں کہ میں حضور دی اس گل دا مطلب بیان کیتا سی منبر تے بہہ کے، إني لأعرف أسماءهم، جنہاں امام مہدی نال ہونا ہے، میں انہاں نوں جاننا۔ وأسماء آبائهم، تے انہاں دے آبیاں دے وی ناں جاننا۔ ایہدا مطلب ہے ابے والے ہی نیں۔ ابا ہے تے حضور ناں جاندے نیں۔ اور سواد والی گل بڑی کیتی سرکار نے، سرکار دیاں ساریاں گلاں ہی سواد والیاں۔ فرمایا، وألوان خيولهم، جیہڑیاں گھوڑیاں تے انہاں بیٹھیاں ہونا ہے، میں انہاں دے رنگ جاننا۔ پتہ نہیں بندے کیویں آہندے نیں، حضور نوں پتہ کوئی نہیں، حضور تے گھوڑیاں دے رنگ جاندے نیں۔ ایہدا مطلب اے کہ حضور اجے گھوڑے جمے نہیں، اوہ گھوڑے پیدا ہو گئے نیں؟ اجے اوہ گھوڑے جمے نہیں تے حضور انہاں دے رنگ جاندے۔ تسی سمجھیا نہیں میرے حضور دا علم کتنا ہے۔ کملیاؤ، تہانوں کی پتہ ہووے اللہ حضور نوں کی شاناں دتیاں نیں۔ فرمایا، وألوان خيولهم، میں انہاں گھوڑیاں دے رنگ جاننا۔ اللہ اکبر کبیرا۔ حضرات، توجہ فرمائیے، وألوان خيولهم، میری سرکار فرماندے نیں، جیہڑے امام مہدی دے نال سوار ہون گے، میں انہاں دے گھوڑیاں دے رنگ جاننا۔ عجیب گل نہیں کہ امام مہدی دے نال آلیاں دے تے گھوڑیاں دے وی رنگ جاندے ہون، تے جیہڑے ہر ویلے اپنے نال رہندے آ، حضور ابوبکر تے عمر نوں نہ جاندے؟ کہ اندروں ساڈے نال ہے نیں کہ نہیں؟ کوئی گل دی سمجھ آندی پئی جے کہ کوئی نہیں؟ کملے لوگ ہوئے، جاندے نیں، سمجھ نہیں رکھدے۔ رسول اللہ سرکار جنہاں نوں اپنے نال رکھیا، حضور انہاں نوں وی جاندے آ، انہاں دے اندراں نوں وی جاندے۔ انہاں دے اندراں نوں اللہ وی جاندا سی تے اللہ دا رسول وی انہاں دے اندر نوں جاندا۔ عزیزانِ محترم، اوہ ہن پچھے بہہ کے پئے آہندے نیں بھئی ایہہ قیامت دیاں گلاں دسدے نیں، تے اسی تے کول آں، ساڈا تے کوئی نہیں پتہ۔ ایہہ کجھ بندیاں نوں عادت ہوندی اے، اوہ امام پچھے نماز وی پڑھ لیندے نیں تے مڑ پچھے بہہ کے تے اس امام دے اُتے وی پڑھ لیندے نیں۔ گل دی سمجھ نہیں آئی؟ پہلاں نماز پڑھ لینی اے تے آکھنا پچھے اس امام دے، تے مڑ پچھاں بہہ کے اس امام دا گلہ پڑھنا اے تے چنگا ٹھوک کے پڑھنا اے۔ بھئی خرے نوں ہے کی پتہ نہیں، ایہہ ہر ویلے حجرے چ ہی بیٹھا رہندا اے۔ تے جو باہر ٹر جائے تے آہندے نیں، ایہہ مسیتے نظر ہی کدی نہیں آیا، ہر ویلے باہر ٹریا ہوندا۔ جے ول کپڑے پا لے تے پتہ نہیں یار، ایہناں کول ایڈے کپڑے کدوں آ جاندے نیں، ساڈے تے پورے ہی نہیں آندے۔ تے جے اوہ بیچارہ سادے پا لے تے آہندے نیں، ایہہ وی ہر ویلے فقیر ہی بنیا رہندا اے ساڈا مولوی۔ مولوی بیچارہ جائے تے کدے جائے؟ توجہ ہے کہ کوئی نہ؟ مولوی شودا جائے کیہڑے پاسے، کسے رنگ چ وی راضی نہیں۔ سائیکل تے بیٹھا ہووے تے آکھنا بھئی کوئی نہیں، انہاں والی وی گل اینج نے جیویں پھیری والے نے تے امام بنے نے ساڈے۔ تے جے گڈی تے بہہ جائے تے آہندے، پتہ نہیں ہن مسیت دے کھادے سو کہ مدرسے دے، آ گڈی واہ لئی پھردے۔ توجہ ہے کہ نہیں بھائی صاحب؟ اوئے رب دیاں بندیا، او کسے تھاں تے مولوی بیچارے نوں وی رہن دیو اوئے۔ اللہ، کیا بیچارے مولوی دی زندگی ہے۔ حضرت صاحب، میں مولویاں نوں درویش سمجھنا، میں دنیا دا نہیں۔ میرے نزدیک ایہہ درویش۔ اور اگر مولوی پیسے کوئی تھوڑے باہلے کھاندے وی نے، تہانوں لگدا ہے، میں تے نہیں سکدا، منبر تے بہہ کے نا، میں نہیں سمجھدا کوئی کھاندے پیندے ہون۔ کوئی لکھاں چوں اک ادھا ہووے وی تے القلیل کالمعدوم۔ لیکن اگر تہانوں یقین ہے بھئی مدرسے دا تے مسجد دا مال کھاندے نے، تے بھائی جی، محکمے اگے بنے نے، اک محکمہ بناؤ جیہڑا گنے بھئی مولویاں کتنا کھادا ہے۔ جتنا مولویاں مسیتاں دا کھادا ہووے، سید فیض الحسن منبر تے بہہ کے اعلان کردا ہے، او میں دیاں دا، بھاویں چندہ کر کے دتا۔ تے جتنا کالجاں یونیورسٹی دیاں پڑھیاں آ اس ملک دا کھادا ہے، خدا دا ناں ہے، او تسی وی پچھاں لے آؤ۔ جی، کوئی سمجھ آئی ہے کوئی؟ درساں آلیاں دا کھادا میں دینا، تے کالجاں آلیاں دا کھادا تسی چا دیو، اے ملک تے ستھرا ہووے اک واری۔ آ نکھیڑا نہ نکلے تے پتہ لگ جاسی۔ اوئے بھائیا، تسی اک بندہ کڈھ لیاندا تے ساریاں مولویاں توں تے او سی باہرے نکل آؤنا۔ ناں میں نہیں لیندا، ناں لین دی لوڑ کوئی نہیں، تسی آپ سیانے ہو۔ اک دا بوجھا جے جھاڑیا تے سارے پاکستان دے مولویاں توں اس کلے بھارے لاہنے۔ توجہ ہے کہ نہ؟ عزیزو، ایہہ مولوی درویش ہوندے نے۔ او جی پچھے بہہ کے گل پئے کرن بھئی ساڈا کوئی نہیں نے پتہ، تے قیامت دیاں خبراں پئے دیندے۔ انہاں دے نال بلال بیٹھے سن۔ بلال پاک نے گل سن لئی۔ بلال ہن سوچیا بھئی میں کیہڑے بندے نوں دساں جیہڑا انہاں دا علاج کرے۔ بلال دی نظر انتخاب سارے صحابہ وچوں حضرت عمر تے پئی ہے۔ بس دو نمبراں دا علاج کرے تے اس کرنا ہے۔ حضرت عمر بن خطاب نال گل کیتی تے حضرت عمر سدھے رسول اللہ سرکار دی بارگاہ۔ سوہنیا، انہاں پلیتاں نال اساں کوئی نہیں رہنا۔ حضور فرمایا، عمر، جاندا میں وی ہاں، پر اجے رب نہیں حکم دتا بھئی انہاں نوں کڈھ دیو۔ حضرت عمر اتھے تے مسجد دے اک گٹھ جا کے سجدہ ریز ہو گئے، بھئی یا اللہ، اپنے نبی نوں حکم دے، اساں پلیتاں نال ہن کوئی نہیں رہنا۔ عزیزانِ من، اللہ دا قرآن آیا۔ اللہ فرمایا، ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب۔ سوہنیا اللہ، ایمان والیاں نوں ہن اس حالت تے نہیں رہن دینا۔ پلید وکھرے کر دیو، پاک وکھرے کر دیو۔ میرے نبی منبر تے جلوہ افروز ہوئے تے آپ نے فرمایا، فلانا وی نکل جائے منافق اے، فلانا وی نکل جائے منافق اے۔ حضرات، جملہ نوٹ کرو، جنہاں نوں میرے نبی کڈھیا اے، انہاں دے پلید ہون چ شک نہ کریں۔ جنہاں نوں اجے وی نال رکھیا ہویا اے، انہاں دے پاک ہون چ شک نہ کریں۔ توجہ کیتی کہ نہیں کیتی؟ عزیزانِ من، درویش اور سنگیو، ساڈا تاں ایمان اور عقیدہ ہے، جیہڑے وی حضور دے نال نے، سارے یار حضور دے سوہنے نے، پر یارِ غار دیاں کیا باتاں نے۔ پروانے کو چراغ، بلبل کو پھول، بس صدیق کے لیے خدا اور اس کا رسول بس۔ سارے یار حضور دے سوہنے نیں، پر یارِ غار دیاں صدیق، اللہ اکبر، صدیق عکسِ جمالِ محمد است۔ واہ لکھن آلیا، میں تیری قلم توں قربان جاواں، کیا نقشہ کھچیا۔ فرماندے نیں، صدیق عکسِ جمالِ محمد است، فاروق ظلِ جاہ و جلالِ محمد۔ ہائے ہائے، بھائی، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ آپ فرماندے نیں، حضور دے اخلاق، حضور دے حسن نوں شیشے چ اتاریا جائے، صدیق دی تصویر بنے گی۔ اگر آپ نوں ہور آسان کر کے دساں نا، تے بندہ دریا دے کنارے کھلا ہووے نا، یا تالاب بڑے دے کنارے، تے اوہ جیہڑا پانی دے وچ بندے دا آوندا ہے نا تصویر، اوہنوں عکس سددے نیں۔ شاعر آہندا ہے، حضور دی ذات دے عکس دا ناں ابوبکر صدیق ہے۔ ہائے، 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 ہائے۔ اور خود حضور نے فرمایا کہ اللہ نے جتنی حکمت میرے سینے چ پائی سی، میں ابوبکر صدیق دے سینے چ پا چھڑی۔ اگر آپ دی توجہ ہووے تے گل وائنڈ اپ کریے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال آلیاں نوں ماریا گیا ہے، کیونکہ کافر ایہہ سمجھدے آ بھئی ایہہ انہاں دے نال نیں۔ بائیکاٹ کیتا گیا ہے تے اس توں کیتا گیا ہے کہ ایہہ رسول اللہ دے، تھوڑا جیہا بولو، رسول اللہ دے نال نیں۔ جے مکیوں کڈھیا گیا ہے تے اس واسطے کڈھیا گیا ہے کہ ایہہ رسول اللہ دے، تے جے رسول اللہ نے اپنی مسجد وچوں پلیداں نوں کڈھیا ہے تے اس واسطے کڈھیا ہے بھئی جنہاں نوں کڈھیا ہے اوہ نال نہیں، جنہاں نوں رکھیا ہے اوہ نال نیں۔ تے جنہوں قرآن آکھے، ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ۔ اللہ آکھے بھئی ایہہ حضور دے نال نیں، کافر آکھن ایہہ حضور دے نال نیں، تے رسول اللہ خود فرمان، لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ جیویں اللہ نے ابراہیم نوں خلیل بنایا ہے، میرے صحابہ چوں ابوبکر دا ایہہ رتبہ ہے، جے خلیل بناواں تے ابوبکر صدیق نوں اپنا خلیل بناواں۔ بھائیا، ایہہ بندیاں دا شک کیوں نہیں پیا جاندا بھئی اوہ نال نیں؟ گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ سانوں تے کوئی شک نہیں اللہ دے فضل نال۔ اسی تے اس عقیدے والے سنی آں کہ جیہڑے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نیں نا، انہاں دا رتبہ دنیا توں وکھرا ہے۔ مینوں جنت عملاں نال لبھنی ہے تے دوزخ بد عملیاں توں لبھنی ہے۔ ایہی قانون ہے کہ اچھے عملاں والیاں نوں جنت تے بے عملاں نوں دوزخ۔ صحابہ نوں عمل نال جنت نہیں ملی۔ توجہ کرو، صحابہ نوں جنت عملاں نال نہیں ملی۔ تے جیہڑی شے مثلاً پیسے آؤن نال امیر ہو گیا تے جے پیسے نہ رہے تے غریب ہو گیا۔ انج ہی ہے جی۔ بھائی صاحب، ووٹ لبھ گئے تے وزیر اعظم بن گیا، جے ووٹ گھٹ گئے تے وزیر اعظم، کیونکہ ووٹاں نال بنیا ہے نا۔ تے جیہڑا جیہڑی شے نال بنیا ہووے، اوہ شے نہ رہوے تے فیر اوہ عہدہ نہیں رہندا۔ یا رسول اللہ، ایہہ صحابہ عملاں نال جنتی ہوئے نیں؟ فرمایا، لا تمس النار مسلما رآنی۔ ایہہ عملاں نال جنتی نہیں ہوئے، اپنے پیر دا چہرہ ویکھ کے جنتی ہوئے نیں۔ صحابہ نوں شرف صحابیت عملاں نال نہیں ملیا۔ صحابہ نوں شرف صحابیت حضور دی زیارت نال ملیا ہے۔ جنی دیر تک صحابی کفر نہ کرے، صحابی رہندا ہے، تے جیہڑا صحابی ہے، اوہ جنتی ہے۔ توجہ ہوئی کہ نہ ہوئی؟ تو بھائی، صحابیت عمل نال نہیں، حضور دی زیارت نال ملی ہے۔ میں پنجابی دی مثال دیندا رہندا ہوندا تقریر وچ، کیونکہ میری پرورش دیسی پنجابی ماحول وچ ہوئی ہے، فیر میرا سٹائل وی اوہی ہے تے بدلیا میں وی کوئی نہیں۔ بئی ہن سٹائل بدل لئیے، نہیں، میں آکھیا اوہی صحیح ہے۔ میں ایہہ عرض کرنا چاہنا بئی جس ویلے تہاڈی شادی ہوندی ہے، جنہاں دی ہوئی ہے، چلو جنہاں دی نہیں ہوئی، اوہ وی سن لین بھئی، بیوی کول جدوں پہلی راتی اوندا گھنڈ چاندے ہو، منہ وکھائی دیندے ہو؟ کوئی انگوٹھی، کوئی پیسہ، کوئی شے دیندے ہی نیں نا۔ چلو کوئی جتنے جوگا ہووے دیندا ہے نا، اوہنوں سددے نیں منہ وکھائی۔ تے اللہ فرمائے، سوہنیا، تیرے چہرے تے میں اپنی غیرت دا پردہ پایا ہے۔ ہائے، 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 70,000 پردہ ہے حضور دے چہرے تے۔ ابو جہل چہرہ ویکھیا ہے تے پردہ نہیں اٹھیا، اس واسطے اوہ نظر نہیں آئے۔ تے جنہاں نوں اللہ نے اوہ اک پردہ چا کے یار دی زیارت کروائی ہے تے انہاں پڑھیا ہے لا الہ الا اللہ، جنہاں اوہ ویکھ کے پڑھیا ہے، انہاں اگے اک پردہ چی گیا سی۔ اللہ فرمایا، سوہنیا، لا تمس النار مسلما رآنی، جن نے اک واری اپنی نظر نال، ایمان نال تیرا چہرہ تک لیا، میں انہاں نوں منہ وکھائی وچ جنت دینی ہے۔ سوہنیا، اعلان کر دے۔ جانو، ایہہ تے گل ایتھے، ایہہ جنت تے منہ وکھائی وچ دتی ہے، ایہہ کیویں واپس ہو سکدی؟ صحابہ پاک رضوان اللہ علیہم اجمعین دا جنت جانا حضور دی شان دا اک پہلو ہے۔ ایہہ حضور دی عظمت دا اک رخ ہے کہ میرے نبی دی ایہہ شان ہے، جیہڑا ویکھ لے اللہ اوہنوں جنت گھلدیاں رہنا۔ حساباں دیاں گلاں بعد۔ میں انہاں بندیاں توں حیران ہوناں جیہڑے کدی آہندے نیں اسی طبری پڑھی اے، اسی البدایہ پڑھی اے، اسی ابن خلدون پڑھی اے، اسی فلانی کتاب تاریخ دی پڑھی اے، تے اوہدے وچ آہ واقعہ لکھیا ہویا ہے۔ میں آکھیا، اوئے تاریخاں چوں پڑھ کے صحابی نہیں او منی دے، صحابہ قرآن پڑھ کے منی دے نیں یا نبی سوہنے دی زبان توں منی دے نیں۔ تاریخ دی کیہڑی گل کرنی؟ بیچاری تاریخ دی اوقات کی ہے؟ میں ہزار واری بچیاں نوں دسیا ہے کہ ہزاراں کیمرے لگے سن جدوں بے نظیر دا مرڈر ہویا۔ ہزاراں اکھاں پیاں ویہندیاں آئیاں، اج تک نہیں پتہ لگا کیں ماریا ہے۔ تے ساڈے توں پچھے آؤن والے کیویں فیصلہ کر سکدے؟ اوئے ساڈے ہوندیاں دی گل ہے تے سانوں کوئی نہیں پتہ کیں ماریا ہے۔ تے کیمرے لگے نیں، ٹی وی پئے چلدے نیں، تجزیے پئے ہوندے نیں، بندے بڑے بڑے سیانے بیٹھے نیں ٹی ویاں تے، پر کوئی پتہ نہیں۔ کوئی آہندا کسے ماریا، کوئی آہندا کسے ماریا، جیویں جیویں کسے دے ذہن وچ آؤندی، اونج دی گل پئے کردے نیں۔ تے بھاجی جس ویلے کاغذ ہی کوئی نہ، بس تاریخ لکھیندی ہے تے پچھے لکھیندی ہے، صدیاں بعد، جس ویلے کاغذ ہی کوئی نہ، سنیاں سنائیاں گلاں تے توں نبی سرکار دے صحابہ تے انگلیاں نہ اٹھا، میری جان دیا ٹکڑیا۔ اک کتاب اس ویلے دی آ جیہدا ناں قرآن ہے، اوہ جو آہندی آ، اوہ من لے۔ اچھا، اب مجھے آپ ایک اور بڑی نفیس بات بتائیں۔ اللہ میرے کولوں ایہہ پچھنا ہے، بئی تاریخ طبری کیوں نہ منی؟ جی؟ میرے کولوں اللہ پچھنا ہے بئی توں البدایہ تے یقین کیوں نہیں کیتا؟ میں ایہدا جواب دے آیا۔ تے قرآن دے بارے پچھنا ہے بئی تیرے کول کتاب آئی سی تے توں کیوں نہیں پڑھیا؟ عزیزانِ من، آ اکو آیت پڑھنا، میرا اللہ فرماندا ہے، والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ لقد رضی اللہ عن المؤمنین۔ اللہ فرماندا اے، وکلا وعد اللہ الحسنیٰ۔ اللہ فرماندا اے، جنہاں فتح مکہ توں پہلاں کلمہ پڑھیا اے تے خرچہ کیتا اے تے ایمان لیاندا اے، انہاں دا درجہ انہاں نالوں بلند اے جنہاں فتح مکہ توں بعد کلمہ پڑھیا اے تے خرچہ کیتا اے تے ایمان لیاندا اے تے جہاد کیتا اے۔ مگر کلا وعد اللہ الحسنیٰ، بھلائی دا وعدہ میرا دا ساریاں نال۔ تے ایہہ ساڈے وعدے نہیں جیہڑے اگاں پچھاں ہو جانے نیں۔ ان وعد اللہ حق، ایہہ اللہ دے وعدے نیں، سجا کھبا ہو سکدا؟ تو بھائیو، صدیق پاک دا عرس پاک اے، صدیق پاک دا مہینہ اے۔ اس حوالے نال میں ایہہ گزارش کیتی اے تہاڈے اگے کہ صحابہ پاک دے بارے تاریخ پڑھ کے بدگمان مت ہونا۔ تاریخ بے اعتباری شے دا ناں اے۔ تاریخ تے یزید دے بارے وی وچوں کجھ بندیاں کتاباں لکھ چھڑیاں نیں، یزید دے وچوں روایتاں کڈھ کڈھ کے ایدھوں ایدھوں لے کے تے انہاں کتاباں لکھ چھڑیاں۔ تاریخ بیچاری کی چیز اے؟ ایہدی کیہڑی گل کردے او؟ منڈا ایتھے کوئی ایم اے ہسٹری کر کے تے کل نوں تاریخ دی کتاب لکھ چھڈے تے مورخ تے اوہ وی اے۔ بھائی صاحب، اگر اج توں 100 سال بعد تاریخ لکھی گئی عمران خان دی، تے جیہڑے عمران دے منن والے نیں انہاں دسنا اے بس سلطان صلاح الدین ایوبی دا جانشین پیدا ہویا پاکستان وچ، پر قدر نہیں ہوئی۔ تے جے عمران دی تاریخ لکھی نواز شریف کیاں؟ توجہ ہے کہ نہ؟ انہاں لکھنا اے پاکستان دی دھرتی تے ایڈا دو نمبر بندہ ای پیدا نہیں ہویا۔ ایویں جے کوئی عمران خان دا بندہ لکھے نواز شریف دی تاریخ، تے انہاں آکھنا بھئی ایڈا رشوت خور بندہ تے ایڈا دو نمبری کرن والا بندہ ای کوئی نہیں پیدا ہویا پاکستان وچ۔ تے جے کوئی لکھے نواز شریف ورگے دا، نواز شریف دا مورخ لکھے، تے انہاں آکھنا اے امام کعبہ توں بعد وڈیاں شاناں والا بندہ ای اے۔ بابا، مورخ اپنی اپنی ونڈ دی گل لکھدا اے، اپنے ذہنی رجحان دے مطابق لکھدا اے، اپنے قلبی لگاؤ دے مطابق تاریخ لکھدا اے، اوہ پابند نہیں ہوندا۔ قرآن پابند اے اللہ دا، تے میرے نبی دا فرمان پابند اے اللہ اور اوہدے رسول دا۔ دین اوتھے تک رہن دیو، اگاں معلومات، اگاں معلومات لو، پڑھو، سنو، علم حاصل کرو، لیکن دین اللہ دے کلام تے حضور دے کلام تے بس۔ بس عقیدہ اوتھوں ای لینا پتر، اس توں تھلے آن دی ضرورت فقیرو درویشو نہیں۔ اللہ تعالیٰ میری اور آپ دی حاضری قبول فرمائے۔ وما علینا۔